مالک الملک فرمے دے فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ او جدن یونس نبی رب دے عشق دی گنڈھڑی کو چایا اللہ دے حکم نال مچھی ہوں کو پیٹ وچا پایا پر آپ وستے ہن مچھی دے پیٹ ذکر کھلا سنیندہ سارے بیٹ ہون جو کوئی تے کو آکھے نعوذ باللہ جو میرا محمد مر گئے تے مٹی وچ رل گئے نعوذ باللہ آکھو جندہ ایہو عقیدہ ہے جو میرا عربی مر گئے تے مٹی وچ رل گئے آکھو ہوندا دین چل گئے ہوندا ایمان گل گئے عربی جڑن مزارچ ول گئے تلوے جہان سارے دا دیوا بل گئے حضور جڑن دا اٹھ تیرا لئی بیٹھن جڑا غلام ویندے ہوں دے گئے سی جگئی بیٹھن حضور فرمیندن حیاتی خیر لکم ومماتی خیر لکم فرمایا میری حیاتی بھی بھلائی امت دی میرا وصال بھی بھلائی امت دی کہ بلا حیاتی دا سارے واسطے بھلائی ہے جو تہاڈا دیدار کرے نو تہاڈے جلوے دے دوں تے وصال کی میں بہتر فرمایا میرے اللہ نے میں محمد نال وعدہ فرمائے جو ہر سوار دی رات ہر جمعہ دی رات اللہ میری امت دے نامہ اعمال میں محمد دی دربار پیش کرے سی تے جیندے سونے عمل حسین میں محمد رب دی بارگاہ پیش کر دے ساں جیندے بھیڑے عمل حسین میں ان دے واسطے بخشش دی دعا کرے ساں قرآن دے لفظ مختصر ہیں پر جڑی شاہ سمجھنا بھی قرآن وچ بلجل عربی دے آستان وچ سب کچھ ہے میرے میٹھے محمد دے علم عرفان وچ ہے ہر شے حضور دے وچ تو ہے ہی عقیدہ نماز دا حکم قرآن وچ ضرور ہے پر جڑی آیاتیں اور طریقے دسن کنو مجبور ہے طریقہ دسیا تا دسیا حضور زکاة دا حکم قرآن اچ ضرور ہے پر جہی آیاتیں او مقدار دسن کنو دور ہے مقدار دسی تا دسی آپ حضور ہے قرآن تا یہ چیز دسائیے فَالْتَقَمَهُ الْحُوتُ وَهُوَ مُلِيمٌ جدن یونس نبی رب دے عشق دی گنڈھڑی کو چایا اللہ دے حکم پیچا پایا پر آپ وستے ہن مچھی دے پیٹ ذکر دی دھوم ہے سارے بیٹ او کیڑا ذکر کریں دے ہن یونس سائیں اج 15ویں صدی وچ تے کو بھی علم ہے آیت قرآن چاہی کھڑی ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین مولا یہ چیز دسائیے باقی تفسیر میرے میٹھے محمد عربی فرمائیے حضور فرمے دین جد اللہ نے یونس دے ذمہ قوم لئیے آپ مدت تبلیغ فرمائیے قوم جوں جوں پچھو تے بھج دی رہیے چندرے جوہان نبی دا فرمان پسند نہ آیا تے اساں کنے جو حضور دا پیغام آئے جو قرۃ عینی فی الصلاۃ جو نماز میں محمد دے اکھی دی ٹھنڈا کے ایمان اللہ دسو کہ نہیں کوئی غلطی تھی ہے نماز چنگے نہ تھی اسے آکھو اوہ بندہ دوہیں جہان خندان جڑا میرے عربی دے زیر فرمان اوندائے جگ تے او جگ ویران جڑا عربی دا بے فرمان حضور فرمیندن جنن یونس نبی قوم کو تبلیغ فرمائیے قوم جوں جوں پچھو تے بھج دی رہیے ایک نی تنگ تھی تے یونس نبی عرض کی تھی کریم ربا جنہیں کو سڑ سڑ تے تھکا نہیں امدے تیرے بوہے تے ربا انہیں دا تختہ چا چھوڑ جی میں کو لکھائے نہیں میں ہنائے کو لکھا چھوڑ رب فرمایا میں نبی دا حکم کھنے دانی آڈر نیونتے وال میں دیر لائیں دانی پر تو جہیتے میں عذاب بھیجیں دانی
ایک جتھاں گریا تے استغفار ہووے بیا جتھاں وسدا میرا میٹھا محمد یار ہووے اے دو جہیں تے عذاب دشوا پیارے دیکھو تو صحیح یہ تو سونے دا منہ ہے نا کافر کھڑے آدھیں مشرکین مکہ کھڑے آدھیں اے محمد کریم اسا تے کو بھی نسے منے دے تیرے رب کو بھی نسے منے دے تیرے قرآن کو بھی نسے منے دے آنکھ اپنے رب کو سارے اتے پتھریں دی بارش تک میرے سائیں عرض کی